فرما دینے آل نبی اولاد علی دی یہ صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہتے تے میل اندر دی جان دی میاں صاحب فرماتے ہیں نام لیاں لکھ پاپ نہیں رہندے نہیں سمجھے اینے پاک نے نبی دے گھر والے کہ نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جان دی اینے پاک نے نبی دے گھر والے بھائی طاہرکم تطہیرہ جنہاں نو رب نے آپ پاک کیتا ہو مولا علی اپنی ماں دی گودی وچ آئی کعبے دے اندر میں جو بھی پڑھیا کرنا کعبے چ ولادت حیدر دی مسجد چ شہادت حیدر دی ارشاد ہے کملی والدان حدید عبادت حیدر دی تین دن دے بعد مولا علی دی امی جان کعبے چو باہر آئی گھر آئیاں تے نبی پاک نو خبر ملی کہ اللہ نے بڑا سونا ویر عطا فرمایا خرامہ خرامہ میرے آقا آئے تھے آکے فرمایا چاچی جی لیاؤ میرا ویر میری گودی چھ دیو علی دی ماں نے جدوں علی نو نبی دی گود چھ رکھیا تے حضور نے بیکھا تے چاچی دی اکھیاں چھ چھم چھم اتھرو حبیب کردگار نے فرمایا چاچی جی اللہ پتر دے وے لو خوشیاں منا دے تسی روک دیو عرض کی تھی سونے خوش تے میں بھی بڑی اللہ میں نے پتر دیتا ہے پر میں رونی آج 3 دن گزرے دنیا تے آیا میں نے اکھ کھول دیا نہیں ویکھیا تے اکھ نہیں کھول دا تے منہ نہیں بول دا ماں نو بھی کر لگ جاندی ماما ماما ہی ہوندیاں ہیں اللہ نے خورے کیڑی مٹی نال ماں دا دل بنایا ماں کہہ لگی اکھ نہیں کھول دا تے میں رونیاں ہو رہے دی اکھ ہی کوئی نہیں ادھی اکھیاں کوئی نہیں کال ہے دیوالی نے فرمایا لے آؤ چاچی جی میں چیک کراؤں علی جڑے بلے نبی دی گود دی اندر آئی علی نے اگ کھول کے نبی دا چہرہ ویکھے آؤ مسکرا کے میرے آقا نے فرمایا چاچی جی تسی کہندی ہو اکھاں کوئی نہیں کدے محمد کولوں پوچھو تے دو جگ وچ ایویں دیاں اکھاں ہی کوئی دو جگ وچ ایویں دیاں تے اکھاں کوئی نہیں علی اگ کھول کے نا ٹک ٹک لا کے نبی ول ویکھیا اچھا تے علی دے ذوق عبادت تو صدقے جامعہ او پیدا کعبے دے ویچ ہویا ہے تے انہیں کعبہ ویکھیا ہی نہیں تے کعبے نو آکھیا تینوں پہ ساری عمر ویکھاں گے پہلے تیرا کعبہ تے ویکھ لئیے کعبے دے ویچ پیدا ہو کے کعبہ ہی نہیں ویکھیا سی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے تے آکھیا تینوں بعد اچھے ویکھاں گے کیوں تینوں ویکھیا ایک حج ہوندہ ہی تے انہوں ویکھیاں لکھ کروڑاں حجاں ہو نہیں سمجھے تے میں تو انہوں بابا بلے شاہ دے دربار دا سیر نہ کروا کے لے آؤں ایک حضرت بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ آپ فرما دینا پہلی پوڑی عشق تیرے پل صراط تیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھوے کھان تیرا میاں صاحب نے فرمایا در مرشد دائی خانہ کعبہ در مرشد دا خانہ کعبہ انہا یار نے کعبہ بنا لیا یار نے کعبہ بنا لیا آکھے کعبہ تینوں بعد چوے کھانگے پہلے تیرا کعبہ تے بیخ لئیے
شیر خدا نے اکھ کھولی تے نبی کریم دے چہرہ انور ول ویکھیا جدو مولا علی جوان ہوئے نا تے کدے نبی پاک قریب بٹھا کے فرما لی اکھ کیوں نہیں سا کھولدا امی بڑی پریشان سی تے عرض کیتی ویکھو نا یا رسول اللہ کو دنیا تے بچہ آوے تے کو ماں نو ویکھدا ہے کوئی باپ نو ویکھدا ہے کو پہنا پراواں نو انگ ساکا نو ویکھدا ہے تے میں عرض کیتی یا اللہ کوئی ایک بچہ تے دنیا چ ہونا ہی چاہیدا ہے اکھ اودی کھلے تے مکھ نوی دا ہوئے تے حضور نے فرمایا علی تینوں کی میں پتہ لگیا میں آ گیا تے مولا علی کہنے لگے سونے جدو کسے ماہی دی سکھ ہوئے نا جدو تانگ ہوئے کسے محبوب دی صدر ہوئے کسے سونے دی اڑیک تے انتظار ہوئے نا سجنہ دا پھر بابا جی دروازہ ہوا نال بھی کھڑکے تے انج لگدا جی میں یار ہی آیا آئے تے کسے اڑیک والے کلو پوچھنا جنہوں کسے دی اڑیک ہوئے مولا علی جدو اکھ بند کیتی ہوئے گی 3 دن تے کھولی نہیں تے جدو کملی والے آئے تے علی نے سانس تے سانس تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا تے مولا علی کہندے ہونگے کھلی رکھی ہے میں نینا والی باری اڈیک میں نو سجنا دے ایک کھلی رکھی ہے میں نینا والی باری اڈیک میں نو ماہی دے کھلی رکھی ہے میں نینا والی باری اڈیک میں نو ماہی دے کدوں آوے گی سونے دی سواری اڈیک میں نو سجنا دے کدوں آوے گی سونے دی سواری اڈیک میں نو سجنا دے تے میں نے جو بھی پڑھیا کرنا محبوب محبوب میرے آجا رو رو کے نہ مر جاؤں محبوب میرے آجا رو رو کے نہ مر جاؤں تسی بھی رات میں ساؤں لگے آکھیا جے اتھرو سجا کے اپنے بیڑے دے دل دے بیڑے دے اندر اتھروان دا دروکا کر کے آکھیا کرو کملی والی آوہ میں اڈی کان لئی بیٹھا نالے گنبد خدران دا تصور کر کے عرض کریا کرو محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں ڈوب ہنجواں دے بچے چلے تو آوے تے تر